او پڑھ پڑھ علم تے عالم فاضل بنیو۔ او کدی اپنے آپ نوں پڑھیا ای نہیں۔ او بھج بھج مندر مسیتیں وڑنا اے۔ او کدی اندر اپنے وچ وڑیا ای نہیں۔ تے رات دن رہنا اے شیطان دے نال لڑدا۔ او کدی نفس اپنے نال لڑیا ای نہیں۔ او بلھا شاہ، اسمانی اڈدیاں پھڑنا اے۔ تے جیہڑا گھر بیٹھا اے، پھڑیا ای نہیں۔ واہ، واہ جی واہ۔ تے بلھا نالوں چلھا چنگا۔ او بلھا نالوں چلھا چنگا، جیہدے تے طعام پکائی دا۔ اور رل مل ساریاں سنگت کیتی تے بھورا بھورا ورتائی دا۔ تے بلھا شاہ، رب اودوں ای ملدا جدوں بکرا بنے قصائی دا۔ او بلھا شاہ، رب اودوں ای ملدا جدوں بکرا بنے قصائی دا۔ او بلھا شاہ، ایہہ تلکن بازی ویہڑا اے۔ بلھا شاہ، ایہہ تلکن بازی ویہڑا اے۔ او پیر تھم تھم رکھیں، نھیرا اے۔ اندر وڑ کے ویکھیں کیہڑا اے۔ او جنہوں دنیا باہر ٹرڈیندی اے، او جنہوں دنیا باہر ٹرڈیندی اے، او منہ آئی بات نہ رہندی اے۔ او جچ جچ کے جی باہر گیندی اے، او منہ آئی بات نہ رہندی اے۔ میں سید طاہر دا کلام تہاڈے اگے پیش کرن لگا۔ جیہڑے بابا جی نے لکھیا کہ جدوں ہیر دا ناں لگا نا پاؤن لگا ساریاں حمداں پڑھ کے، تے بابا جی کلام جیہڑا لکھیا میں اوہ تہاڈے اگے پیش کرن لگا۔ او اک تخت ہزارے دی او گل کیجے۔ او جتھے رانجھیا رنگ او مچایا ای۔ او شیل گبھرو مست بلڑے نے، او سندر اک تھیں اک سوایا ای۔ تے والے کوکلے مندرے تے مچ لنگی۔ تے نواں ٹھاٹھ تے ٹھاٹھ او چڑھایا ای۔ اے، او کوئی حسن دی کان گمان سندر۔ او اک دوجے دا، اک دوجے دا انت نہ آئی۔ تے پھل ڈھالدے باغ بہار، نہراں دے چار چفیرے۔ او پھل ڈھالدے باغ بہار، نہراں تے چھاواں ٹھنڈیاں نال سہایا ای۔ اور عقل مند تے لوک سلوک والے۔ اور راٹھ جگ دے وچ سدا آئی۔ تے ایس ندی چناب دے ملک اندر تے تخت نگر دا نام کرایا ای۔ او وارث کی ہزارے دی، او تینوں صفت دساں۔ او گویا بہشت زمین تے آیا ای۔ واہ جی واہ، سبحان اللہ، سبحان اللہ۔